جانے نے بیٹیا اے ماں دے ساریاں گلاں سمجھ آنے اس ویلے بندہ پھر سوچدا ہے کدی اج میرا ابا زندہ ہویا کاش اج میرا باپ اج میری ماں میرے سامنے ہوندے اج میرے نال نہ جمیا بھائی میرے کول ہویا اج میں دکھ سکھ دیاں گلاں چھڑا اج اپنے ماں باپ نوں سامنے بٹھا کے اپنے ماں باپ دی زیارت کر رہا بیٹیا اے باپ اجڑ جاندے نے ایتھے بڑے بڑے آئے نے اے دنیا فانی ہے اے بو پیرا پرانا ہے اتھے بڑے بڑے آئے لگے گئے نے کہنے والا کہتا ہے صدا نہ پاوے اے بول بول بولے تے صدا نہ پاوے صدا برادری وچ گلاں نہیں رہ ویندیاں صدا اے دورہ تے وڈیاں نہیں رہ ویندیاں صدا اے جوانیاں سجنوں نہیں رہ جانیاں دیکھو نا بچہ پیدا ہوندا ہے پیدا ہون تو بعد پھر او رڑنا شروع ہوندا ہے پھر سارے نال کھڑا ہوندا ہے پھر او چلنا شروع ہوندا ہے زندگی بدلدی پئی ہے پھر جوان ہو جاندا ہے ماں باپ نوں بڑیاں چاہتاں لگ ویندیاں ساڈا پتر جوان ہو گیا ہے شادی کریں گے نوکری کرے گا کاروبار کرے گا ساڈا ہاتھ بٹائے گا ساڈا سہارا بن جائے گا جو پتر جوان ہو گئے ماں باپ نوں کڈ کر بیٹھا اپنی یاراں دی گلاں وچ آ کے اپنی برادری دی گلاں وچ آ کے پھر ویلے اس ماں باپ دے سارے تار رہ ویلے یقینا او تے اللہ راضی ہے او تے مدینے والا بھی راضی ہے جتنا ماں باپ راضی ہے آؤ میرے دوستو حبیب بلاؤ دی سرزمین تے آجا حبیب بلاؤ دی سرزمین تے رہنے آجا محمد حبیب بلاؤ دی سرزمین تے رہنے والے ہو کہنے والا کہنے سمجھان لی وہ اپنی جوانی تے مان کری وہ صدا پھرا والے مان نہیں لاندے صدا ماں پیادے مان نہیں لاندے صدا ایک برادری نہیں لانیاں صدا ایک سجن بے نہیں لاندے فرمایا صدا نہ پاوے اے بولو بولو بولے اے صدا نہ پاوے اے صدا نہ پاوے اے بولو بولو بولے سامنے سے اپنے مقصود اللہ تعالیٰ سے تندرستی عطا فرمائے اس وجہ تھی چھوٹے چھوٹے بندے آؤ بھاٹے والدے محترم حاجی محمد مشتاق صاحب تھانو پالن دی خاطر کنے لمحے سفر فرمائے کدی سعودی عرب دے اندر کدی جناب والا پورا بہاری 287 دے اندر یہ جدو آؤندے سن تا انہاں دا باپ کیویں گلے ملدا سی تے ماں کیویں دعاواں کردی آئی یقیناً یہ سارے پیار نے یہ ساریاں محبتاں نے بیٹیوں اج ویلا جی اج میں سارے برامن ورز کر رہا میرے نوجوان بھائیوں میرے عزیزوں ٹیمی اج ماں پہ جیندہ تے قدر کر رب کعبہ دی عزت دی قسم جڑا پیار اولادت تے ماں باپ دوے او کتھوں نہیں لبدا نو اولاد کولو پیار ملدا جے نہ پترا کولو نہ دھیاں کولو جڑا ایک باپ بیٹی دا ایک محبت ماں پتر دا پیار ہے جڑے ویلے اج یقیناً سارے جان دے اس برادری نہ بیٹھے ہو حاجی صاحب دے بھرا بیٹھے پتر بیٹھے پتریے بیٹھے جڑے ویلے باہر آندے غلام عباس صاحب بیٹھے تے ماں باپ کیویں خوش ہوندے ہون گے اج ساڈا باپ بیٹا آ گیا پترا اتنے عرصے بعد آئے کدا متھا چوم دیاں کدا جناب گلاں تے ہاتھ چوم دیاں ایڈا پیار ماں باپ دا ایڈیاں محبتاں ماں باپ دیاں سجنا اے صدا بہاراں نہیں رہندیاں ٹائم اج وقت ماں باپ کتنا قدر کر لے فرمایا صدا نہ پاوے بول بول بولے
تے صدنا باغ دیکھو نا اے پچھلے سال دی بات ہے حافظ غلام مرتضی رضوی رحمت اللہ تعالیٰ نے ایتھے آکے محفلہ کرنے سن میرے آن تو پہلے تلاوت کرنی ناد پڑھنی آج جو جڑا قبر میں چرام کر رہے تھوڑے سامنے ساریاں مثالہ نے علامہ خادم حسین رضوی کیڑا سونا بابا کیڑا سونا کردار بابے دا یارہ وہ بھی اس زمین میں چلے گئے حافظ غلام مرتضی رضوی صاحب چلے گئے کتنے ساڑھے نمازی کتنے ساڑھے محلے دار کتنیاں ساڑھیاں بہنا کتنے ساڑھے بھائی اے اللہ صاحب ملک عبد الرحمن رضوی اللہ پاک مرحوم دی قبر جنت باغ بنائے اتھے آندے سنوں بھی ناتا پڑھ دے سن یہ محفل ہے آج گھر بھی موجود ہے حاجی مشتاق صاحب بھی موجود ہیں انہاں دے بھرا بھی موجود ہیں انہاں دے بیٹے بھی موجود ہیں لیکن واجوے کنو ساڑھے بھائی وچ کوئی نہیں حافظ غلام مرتضی رضوی رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر جنت باغ بنائے وہ بھی اس محفل وچ ہوندے ہاں بھائی عبد الرحمن رضوی بھی اس محفل وچ ہوندے ہاں غلام عباس صاحب دی اہلیہ پچھلے سال جناب اسے محفل مسمات کیتی ہے آج وہ ساڑیاں بہنا آج وہ ساڑیاں بیٹیاں آج وہ ساڑے بھائی ساڑے عزیز آج کے دے گئے سجنہ اساں بھی کل تو جانا ہے ساڑے دبی وقت آ جانا ہے آج نہیں تے کل اتھے بڑے بڑے آئے اسی بندہ گل نو سوچے رب کعبہ دی عزتی قسم کوئی قدم سوچو تو بغیر بندہ نہیں چاہے گا نہ باپ نو دکھ دے گا نہ ماں نو دکھ دے گا نہ اپنے بھرائی بھرادہ دل دکھائے گا انہوں پتہ یار یہ عارضی زندگی ہے اگر دے وچ میں کتنے دن رہنا کسن کوئی پتہ نہیں ایک سال یا ایک دن نہیں ادھا دن یا ایک گھنٹہ ہے کسن کوئی گارنٹی نہیں کہنے والا کہنا ہے آج ٹائم آج ویلے صدا نہ باغے بل بل بولے صدا نہ باغے بہارا مت کوئی بندہ اے بھی سمجھے کہ میں اپنے ماں باپ کی بڑی عزت کر لی ہے میں اپنے ماں باپ کی بڑی خدمت کر لی ہے رب کعبہ دی عزت دی قسم بندہ ساری زندگی اپنے ماں باپ دی خاطر اپنا وقت بھی نکالے اپنا پیسہ بھی خرچ کرے رب کعبہ دی عزت دی قسم ہے ماں باپ دے ایک لمحے دا حق بھی ادا نہیں ہو سکتا میرے قریب نبی بیٹھے نے حضور علیہ السلام دے صحابی آیا عرض کرتے یا رسول اللہ میرا ماں باپ قربان تھی وے میری جنڑی قربان اولاد قربان میں اپنی ماں دی بڑی خدمت کیتی ہے میں اپنے ماں دی بڑی خدمت کیتی ہے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا تم اپنی ماں نو کتنی خدمت کیتی ہے نبی کریم علیہ السلام دا صحابی عرض کرتا ہے یا رسول اللہ ایک دن سفر میں جا رہے سا میں بھی اور میری اممہ بھی ماں بیٹا سے سفر میں جا رہے سا چلدیاں ایک ایسا مقام آ گیا ایسا جیسی جگہ آ گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوتے کوئی سایہ نہیں کوئی پانی پین واسطے نہیں کوئی رستہ ہموار نہیں یعنی کوئی سدھا پدر راہ بھی کوئی نہیں ہر پاسے پہاڑی پہاڑی پتھر تے سونیاں جون جولائی دا مہینہ تے وہ گرمی دی وجہ نال پتھر بہت زیادہ گرم ہو چکے ہاں اتنے سونیاں گرم پتھر آن جس ویلے امی میری پیر رکھ دی آئی جس پیر زخمی ہو ویندے ہاں یا رسول اللہ میرے کو برداشت نہیں ہویا میں اپنی امی نو ہاتھ بن کے آکھے اماں میرے کو تیرے دکھ برداشت نہیں ہوندے تیرے پیروں میں زخم آندے پین تے کو بڑی تکلیف تھیندی پئی ہے اماں تو پیدل نہ چل میرے موڑے تے بہ ون میرے کنڈھارے تے بہ ون یا رسول اللہ میں اپنی امی نو اپنے موڑے تے بہا لیا اپنے کنڈھارے تے بہا لیا جدوں اپنے کندھے تے بہا کے میں تریا تے میری اماں میں کو دعاواں دیندی آئی منا پترا شالا جیندا رہے شالا وستا رہے من موڑے تے بہا کے سکون دتی اللہ تے کو دنیا وچ بھی سکون دے وے قبر وچ بھی حشر والے دی کو بھی سکون عطا فرمائے کیونکہ
یہ ساڑھے نبی کریم دا فرمان ہے اے جڑا امی ابے ہوندے ماں باپ انہاں دیاں دعاواں اولاد دے حق وچ بہت جلدی قبول ہوندیاں اساں ٹر پیندے وڈیاں کولوں دعاواں کران لئی میرے کریم نبی نے فرمایا جتنی دعا جلدی نال ماں باپ دی اولاد دے حق وچ قبول ہوندی ہے اتنی دعا اور کسے دی قبول نہیں ہوندی تے نال اے بھی بزرگاں نے آکھیا ہے کہ بہتر کام یہی ہے چنگا کام یہی ہے کہ ماں باپ دے کولوں دعا لئی جائے دعا کروائی نہ جائے بلکہ دعا لین دا مطلب ہے میرے دوستوں میرے بھائیو عزیزوں میری ملت نوجوانوں حبیب اللہ کی دھرتی ترنے آڑے ہو حاجی محمد مشتاق صاحب دے ماں باپ دے سال سواب دی محفل میں جانے والے ہو دعا لین دا مطلب ہے کہ ماں باپ دے سامنے کوئی ایسا کام کیتا جائے جس کام دے اتے ابا بھی راضی ہو جائے جدو ابا راضی ہوئے گا وہ دے منہ جو بد دعاواں نہیں نکلن گیاں اولاد واسطے دعاواں ہی نکلن گیاں اماں دے سامنے ایسا کام کر ماں دی ایسی خدمت کر کہ جدو ماں راضی ہوئے گی امی راضی ہوئے گی وہ دے منہ جو بد دعا نہیں نکلے گی وہ دے منہ جو دعاواں نکلن گیاں یعنی تو کم ایویں نہ کر عمل ایویں نہ کر اپنے ماں باپ دے نال اس طرز والا سلوک کر وہ دے منہ جو بد دعاواں نہیں ہر ویلے پترو تواڈے واسطے دعاواں نہیں صداواں آن گیاں